اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم سیقول السفہاء من الناس ما ولہم عن قبلتہم التی کانوا علیہا قل للہ المشرق والمغرب یہدی من یشاء الی صراط مستقیم صدق اللہ مولانا العظیم۔ اللہ تبارک و تعالیٰ دی دتی ہوئی توفیق نال ਅਸੀਂ اختتام ਕੀਤਾ ਸੀ ਸੂਰਾ ਬਕਰਾ ਦੇ 16ਵੇਂ ਰਕੂ ਤੇ 16ਵੇਂ ਰਕੂ ਤੇ ਹੀ ਪਹਿਲੇ ਪਾਰਾ ਮੁਕੰਮਲ ਹੋ ਗਿਆ ਸੀ। ਅੱਜ ਅਸੀਂ ਦੂਸਰੇ ਪਾਰੇ ਦੇ ਸੂਰਾ ਬਕਰਾ ਦੇ 17ਵੇਂ 18ਵੇਂ 19ਵੇਂ اور 20ਵੇਂ ਰਕੂ ਦਾ ਖੁਲਾਸਾ ਪੇਸ਼ ਕਰਨ ਦੀ ਸਾਦਤ ਹਾਸਲ ਕਰਨੇ ਹਾਂ। 17ਵੇਂ ਰਕੂ 'ਚ اللہ تبارک و تعالیٰ نے قبلہ دے تبدیلی دا حکم دیتا ہے۔ مسلمان مدینہ شریف ہجرت کر کے آئے تے 17 مہینوں تک بیت المقدس وال رخ کر کے نمازاں پڑھتے رہے۔ پھر قبلہ دے تبدیل کرنے دا حکم آ گیا تے قبلہ مسجد حرام نے بنا دیتا گیا۔ اس موقع اتنے دسیا گیا ہے بھائی میرا قبلہ ہی تبدیل نہیں ہویا سگوں امت بھی تبدیل کر دیتی گئی۔ بنی اسرائیل نے چونکہ جرم کیتے گناہ کیتے غلطیاں کیتیاں ان دی وجہ تو دنیا دی امامت جڑی انہاں کول سی وہ انہاں کو لے لی گئی، انہاں نو معذور کر دیتا گیا اور ہن یہ آزاد مسلمانوں نوں دے دتا گیا تے نال ہی قبلہ تبدیل کر دیتا گیا تے نال ہی انہاں دے نا انہاں نوں سرداری دے دیتی گئی تے انہاں دی ذمہ داری دیتی گئی بھی او دین حق دی تبلیغ کرن، اون دے تے عمل کرن، اس دین حق نوں نافذ کرن لئی انسانی دنیا نوں اللہ دا دین پہنچان دا حق ادا کرن، اسلام دی تعلیمات سکھن، اودے تے عمل کرن، انہوں اجتماعی حکمات نافذ کرن تے نافذ کرن دی جدوجہد کرن تے جڑے اجتماعی اقامات نے انہوں نوں نافذ کرن لئی او اسلام دے دین حق نوں عمل کرن دے قابل ہون دا ثبوت دے کے بنی نو انسان تے حجت پوری کرن۔ یہ بہت بھاری ذمہ داری ہے جڑی اللہ نے مسلمانوں نوں دے دیتی بنی اسرائیل کو لے کے۔ 18ویں رکوع فرمایا ہے کہ یہ جڑا دین اسلام ہے دین حق ہے یہ تے چلن والے جڑے لوگ سن انہاں چوں نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے ایک صالح جماعت تیار کیتی جن دیاں قربانیاں دے ذریعے آخرکار اللہ دا دین غالب تے نافذ ہویا۔ آپ صلی اللہ علیہ وسلم نے قرآن دیاں آیتاں سنا کے لوکاں نوں جوڑیا، انہاں نوں اپنی طرف توجہ دلائی تے لوگوں نے توجہ کیتی، آپ صلی اللہ علیہ وسلم دے نیڑے آئے اور آپ صلی اللہ علیہ وسلم دے جانسار بن گئے۔ ہن آپ صلی اللہ علیہ وسلم نے اس سے قرآن دے ذریعے انہاں دی تربیت کیتی، انہاں دا تزکیہ کیتا، انہاں دے دلاں 'چ دنیا دی محبت کڈ کے آخرت دی فکر تے اللہ دی محبت نوں پایا تے دین لئی مال خرچ کرن تے اللہ دی راہ وچ جان قربان کرن دا جذبہ انہاں دے اندر پیدا کیتا۔ انہاں نوں قرآن دے احکام سکھائے، پھر انہاں حکماں دی حکمت دسدیاں ہویاں انہاں نوں دین تے ثابت قدم کر دیتا۔ ثابت قدمی نال انہوں نے جدوجہد کیتی تے دین حق نوں غالب کیتا۔ 19ویں رکوع 'چ دسیا ہے کہ انسانیت تک اللہ دے دین دی تبلیغ دا حق ادا کرنا اگرچہ
بڑی کٹھن ذمہ داری سی، اس واسطے ضروری سی کہ اس ذمہ داری نے پورا کر لی اللہ کو مدد منگی جائے، ثابت قدمی نال دین نو پھیلان دی روش نو اختیار کیتا جائے، حق دی راہ وچ مال تے جان قربان کر دے جننے مراحل آن انہاں نو آسانی نال طے کردے جان، تے جڑے لوگ اللہ دے دین دی تبلیغ واسطے ڈٹ جاندے سی انہاں تے اللہ دی رحمت نازل ہوندی سی تے انہاں نو ہدایت یافتہ ہون دی سند عطا کیتی جاندی سی۔ 20ویں رکوع وچ فرمایا اللہ نے یہ حقیقت بیان کی اس رکوع وچ کہ ایمان کیویں شعوری طور تے حاصل ہوتا ہے۔ ایمان اللہ نے ہر انسان دے وجود دے اندر رکھیا ہوا ہے، جیڑا کہ آہستہ آہستہ اسی اس ایمان تو غافل ہوندے جاندی ہے انسانیت، کائنات دی اللہ دی بے شمار نشانیاں نے انہاں وال توجہ دلائی گئی ہے کہ غور کرو، غور کرن تو بعد پھر تانوں اللہ یاد آئے گا اور انسان دے اندر جڑا دائیا چھپیا ہوا ہے ایمان دا اوندا حقیقی شعور آئے گا، شعور آن تو بعد آسمان تے زمین دی جڑی تخلیق ہے او دے وال توجہ کرے گا، آسمان تو جڑی بارش واسطی ہے، زمین تو اگن والے نباتات نے، زمین تے پھیلے ہوئے طرح طرح دے قسم قسم دے جاندار نے، ہواؤں دی تبدیلی ہے، آسماناں تے تیرن والے بادل تے سمندر جاری و ساری نے جنہاں وچ کشتیاں چلدیاں نے، انساناں نو عظیم خالق دی معرفت دا شعور دیان والیاں یہ نشانیاں نے۔ انہاں نشانیاں تے غور کرن نال ایمان حاصل ہوندا ہے۔ سچے ایمان والے وہ نے جڑے اللہ نال ٹوٹ کے محبت کردے نے۔ کچھ بدبخت تے بد نصیب اللہ دی بجائے اپنے مذہبی سرداراں نو تے سیاسی سرداراں نو وڈا مان کے انہاں دی تابعداری کردے نے، انہاں نال ایویں محبت کردے نے جویں اللہ نال محبت کیتی جاندی ہے، تے او دیہاڑے قیامت دے اس ویلے انتہائی طور تے مایوس ہون گے جدوں انہاں دے سردار یہ کہیں گے بھی اسی تو انہاں نو نہیں لایا اس پاسے، انہاں تو بیزاری دا اعلان کرن گے، بد نصیب انہاں دے پیچھے لگن والے اللہ دے درخواست کرن گے اللہ سانو دوجی واری پھر دنیا تے بھیج، اسی بھی انہاں سرداراں تو ایویں ہی بیزاری دا اعلان کران گے جویں اج یہ کردے پے نے، پر انہاں دی درخواست رد کر دیتی جائے گی۔ انہاں سرداراں دی خدمت جڑی وہ کردے رہے نے وہ حسرت کے طور تے پچھتاوے کے طور تے دکھائی جائے گی اور وہ ہمیشہ اگ وچ سڑدے رہن گے۔ صدق اللہ مولانا۔